الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. باواز بلند پڑھو: الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین. اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد نبی محترم شفیع امم شافیع روز جزا احمد مجتبیٰ احمد مصطفیٰ سید المرسلین خاتم النبیین حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کریم اور لجپال آقا دی بارگاہ بے کس پناہ دے اندر نہایت ادب دے نال احترام دے نال ہدیہ درود و سلام دے نذرانے پیش کرن تو بعد اللہ پاک دے پاک کلام قرآن مجید فرقان حمید دے اندروں جو آیت مبارکہ میں تسا دوستہ دے سامنے پیش کی تھی. رب تعالیٰ نے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اور جڑے اللہ اور اس دے رسول دی اطاعت کر دے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، تے او اونا لوگاں دے نال ہومن گے جنہاں تے اللہ نے اپنا انعام کیتا ہے. ہنو انعام یافتہ کون نے؟ انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. او جڑے انعام یافتہ نے نا انہاں دے اندر پہلے نمبر تے انبیاء نے، دوسرے نمبر تے صدیقین نے،
تیسرے نمبر تے شہداء نے اور چوتھے نمبر تے صالحین نے۔ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اور کتنے ہی سونے اور خوبصورت و دوست نے۔ پتہ چلیا کہ انبیاء بھی، صدیقین بھی، شہداء بھی۔ انبیاء تو مراد نبی نے، جتنے بھی نبی نے اللہ نے انہاں تے انعام کیتا ہے۔ اس تو بعد درجہ صدیقین دا آندا ہے، پھر شہداء دا آندا ہے۔ والصالحین، صالحین تو مراد اللہ دے ولی نے، اللہ دے برگزیدہ بندے نے۔ تے پیارے بھائیو، وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا، اور کتنے ہی خوبصورت و دوست نے، اچھے دوست نے۔ دوست اس نو آخدے نے جیڑا مشکل تے اوکھے ویلے کام آوے۔ جیڑا دوست، جیڑا بیلی، جیڑا یار اوکھے ویلے کام نہ آوے، ایسی پھر دوستی تے ایسی یاری دا فائدہ کوئی نہیں۔ دوست، یار، بیلی، سنگی او ہوندا ہے اگے چل کے، اس تو بیان اگے چلے گا۔ اے دوست کی نشانی میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے بھی دسی ہے۔ دوست اس نو آخدے نے کہ جڑا اوکھے ویلے ساتھ نہ چھڑے، اوکھے ویلے نال ہوئے۔ تے جڑا ولی ہوندا ہے نا، ولی آخدے ہی انہوں نے جڑا اوکھے ویلے نال ہوندا ہے، جڑا مشکل تے اوکھے وقت دے اندر کم آندا ہے نا، ولی ہوندا ہے، بندے دا پیر ہوندا ہے، بندے دا مرشد ہوندا ہے۔ تے اج انہاں ہی دوستاں دے وچوں ایک ہستی دا میں ذکر کرنا ہے کہ جس دا نام پورے عرب دے اندر بھی گونجیا، پورے بر صغیر طول و عرض دے اندر گونجیا، جس نو ابو العرب بھی آکھیا جاندا ہے۔ آل رسول، نسل رسول، خون بطول، حافظ الحدیث، شیخ قرآن، محقق قرآن، حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، محدث علی پوری، علی پور سیدہ دا تاجدار۔ چونکہ میں کدے بھی پہلے حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ پروگرامہ تے کسی جگہ تے بیان ہوندا رہا ہوئے گا، لیکن خصوصی طور تے جمعے دے اندر میں کدے بھی موضوع بیان نہیں کیتا۔ تو میرا دل کیتا ہے کیونکہ عرس مبارک آپ دا 10 تاریخ نو شروع ہو رہا ہے، تو میرا دل کیتا کہ آج اسی علی پور سیدہ دے شہنشاہ دی سیرت دیاں چند گلاں آپا کریے۔ تو پیارے دوستو، ولی دا مطلب یار بھی ہے، ولی دا مطلب دوست بھی ہے۔ تے اے حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اے چورا شریف دے خلیفہ بھی نے، اور ایسے کمال دے خلیفہ نے۔ یہ اگے جا کے بیان کراں گا، اور ایک گل ذہن دے اندر رکھیا جے کہ علی پور دے اندر 2 جماعت لی موجود نے، ایک پنڈ دے باہر، ایک پنڈ دے اندر۔ جیڑے پنڈ دے باہر نے نا وہ بھی سید نے، جیڑے پنڈ دے اندر نے وہ بھی سید نے۔ تے جیڑے پنڈ دے باہر نے انہاں دا نام بھی جماعت علی ہے، جیڑے پنڈ دے اندر نے انہاں دا نام بھی جماعت علی ہے۔ پنڈ دے باہر جیڑے نے انہاں نوں جماعت علی ثانی لاسانی آکھیا جاندا ہے، تے جیڑے پنڈ دے اندر نے انہاں نوں محدث علی پوری حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ انہاں نوں علی پوری آکھیا جاندا ہے۔ تے آج اسی جیڑے ولی دا ذکر کرنا ہے نا، وہ پنڈ دے اندر والے ولی دا ذکر کرنا ہے۔ ولی ہوندا ہے وہ جیڑا مشکل وقت دے اندر اوکھے ویلے کام آوے۔ مولانا روم رحمت اللہ علیہ آپ فرماندے نے، میں ایک دن مٹی دے کولوں سوال کیتا، میں کہنا کہ پہلے اسی پیڑ بج جاوے نا
تو پھر اگے تقریر دا جڑا معیار ہوندا ہے نا ایک تھوڑا جا اوندا طریقہ کار مختلف ہو جاندا ہے۔ آپ ابتدا کرنی ہے کہ ولی آخدے کنوں نے، ولی کردہ کی ہے اور ولی دی شان کی ہے۔ مٹی ہے نا جڑی، مولانا روم رحمت اللہ علیہ آپ نے مٹی دے کولوں سوال کیتا کہ مٹی تین میں سونگیا ہے، تیرے اندروں خوشبو آ رہی ہے اور بڑی پیاری خوشبو ہے، حالانکہ مٹی دے اندروں پانی سٹی ہے تو پھر خوشبو آندی، لیکن اومے مٹی خوشبو نہیں دیندی۔ آپ نے فرمایا کہ مٹی تیرے اندروں خوشبو کی میں آ رہی، ان دی وجہ کی ہے؟ مٹی نے آکھیا حضور وجہ اے ہے کہ میں تھوڑی دیر گلاب دا جڑا بوٹا ہے نا او چھاں کر کے میرے اتے رہا ہے، تے اس دیاں جڑیاں پتیاں ڈگ دیاں سن نا میرے اتے، یا گلاب دا او پودا میری اندر سی، جس جگہ تو مینوں تسی اٹھایا ہے، اس جگہ تے گلاب دا پھل، گلاب دے پودے سن، تے میں پھلاں دے سائے دے تھلے رہی ہاں، تے انہاں دے نال نسبت ہومن دی وجہ تو جویں پھلاں دے گلاب جو خوشبو آندی ہے نا، ایویں اللہ نے میرے اندر بھی خوشبو پیدا کر دیتی ہے۔ ایک اور مثال دے کے اگے گل سمجھانا تاکہ آسان ہو جائے۔ آپا گھر دے اندر باہر دروازے دے پردہ لگانے ہاں، دروازہ کھلا بھی ہوئے گا نا، پردہ اگے ہوئے گا نا، تے اندر چاتی نہیں پوے گی، باہر والا اندر نہیں ویکھ سکدا، اندر والا باہر نہیں ویکھ سکدا۔ لیکن جدوں آوے گی نا ہوا، جدوں چلے گی ہوا تے پردہ ہلے گا، پھر جڑا بندہ باہر کھڑا ہے نا کیفیت تبدیل ہو جائے گی۔ جدوں پردہ اگے پیچھے ہوئے گا نا، پھر باہر والا اندر ویکھ سکے گا، اندر والا باہر ویکھ سکے گا، یعنی کیفیت اکو جی ہو جائے گی، تبدیل ہو جائے گی۔ اندر والے دی نظر باہر پوے گی، باہر والے دی نظر اندر پوے گی، بلا تشبیہ و بلا مثال۔ اے ساڈا جڑا دل ہے نا، ان دے اتے آئے نے پردے، کینہ، حسد، بغض، عداوت، ایک دوسرے نال جناب لڑائی جھگڑا دشمنیاں۔ تے پیارے بھائیو، اے پردہ جنی دیر تک موجود رہے گا نا تو پھر کچھ نظر نہیں آنا، لیکن جدوں اللہ دی رحمت دی ہوا چلے نا، اے پردے پھر ہل ہل کے ہولی ہولی لون، تے پھر جیویں بندے نو اندر آلے ہو تے باہر تے اندر اکو ورگا ہو جاندہ ہے نا، پھر باہر بھی اکو ورگا ہوئے گا تے اندر بھی اکو ورگا ہوئے گا۔ پھر رب فرمانا ہے تو اے پردے لا، پھر بولے گا تو تے زبان میری ہوئے گی۔ پھر حدیث قدسی بھی ہے کہ جدو بندہ اپنی میں نو ختم کر دیندہ ہے نا، اپنی ساری چیز نو ہستی نو مٹا دیندہ ہے، تو پھر حدیث قدسی ہے، رب نے فرمایا پھر زبان ہندی وچ الفاظ میرے ہندے نے، ہاتھ ہندے نے، طاقت میری ہندی ہے، ویکھدا اکھاں ہوندیاں نے، لیکن اندے وچ بصارت جیڑی ہے نا وہ میری ہندی ہے۔ تے ایک کام ملدا کیویں؟ ایک کام متقی بنن نال، عبادت کرن نال۔ تے جدوں عبادت اتنی زیادہ بندہ کرتا رہے گا نا، پھر رب آندا ہے کہ اگے تو میری ماندا رہیا ہے نا، جویں میں آکھیا ہے، تے ہن او ویلا او گھڑیاں آ گئیاں نے کہ ہن جویں تو آکھے گا نا اوویں میں کردا جاواں گا۔ گل ہے کہ اپنے آپ نو مٹا، پہلے اپنے آپ نو اللہ دی ہستی دے اندر مگن کر، پھر جناب اندر دی اپنی نا میل نو ختم کر، تے اللہ دی عزت دی قسم ہے، اندر دی میل نو ختم کرن دے واسطے نا اللہ والے دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دے، تیرے میلیاں دلاں نو او نور دے نال منور کر دے گا۔ اپنے دلاں نو روشن کرنا ہے نا، تے اللہ دے ولیاں دے اندر اپنا ہاتھ دے دیو، تے اللہ دے دوست تے اللہ دے بیلی تے اللہ دے یار کون نے، وہ اللہ نے قرآن دے اندر دس دیتا۔ پھر پڑھیے اللہ دا قرآن، اور اچھی آواز نال بولو ذرا سبحان اللہ۔ پہلے اللہ دا قرآن پڑھاں گے، پھر حضور سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ دا کلام پڑھاں گے، پھر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دا کلام بھی پڑھاں گے۔ ایڈی ڈلی سبحان اللہ دے نہیں پڑھایا جاندہ۔
اج ذکر اسی علی پور دے سجداں دے علی پور دے لاڑے دا کرنا ہے تو سبحان اللہ ایڈی ٹلی محبت نال ذرا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اللہ نے ارشاد فرمایا بندیا اے میری تے میرے نبی دی پہلے اطاعت کر لے، جنہاں نے اطاعت کیتی ہوئے گی پھر انہاں نو میں انعام کی عطا فرماواں گا، انہاں نو جناب نبیاں دی صف دے اندر شامل کراں گا، والصدیقین انہاں نو صدیقاں دی صف دے اندر شامل کراں گا، والشہداء والصالحین۔ اے صالحین تو مراد اللہ دے نبی تے بعد ولی نے، اے صالحین تو مراد اللہ دے ولی نے، وحسن اولئک رفیقا، اور ولی کنے خاص تے اچھے دوست نے۔ ولی ہوندا ہی ہوئے جڑا اوکھے ویلے دے اندر کامیاب ہے۔ اللہ دے محبوب دے پیارے غلاموں، اللہ دے ولی دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دے دیو، اللہ دی عزت دی قسم ہے جس مشکل دے اندر تو آ جاوے گا، جدو تیرے تے کوئی مصیبت اوکھا ویلا آ جائے، پکارے اپنے پیر نو اکھاں بند کر کے، اللہ دی عزت دی قسم ولی کامل ہونا چاہیے، تیرے پکارن دی دیر اللہ دا ولی ہوندا ہی ہوئے جڑا اوکھے ویلے دے اندر کامے آ جاندا ہے۔ وحسن اولئک رفیقا، اے کنے ہی سونے دوست نے، ولی نو پکارن دی دیر اوکھا ویلا آ جاوے گا، اللہ دا ولی تیری مدد کرن دے واسطے آ جاوے گا، اللہ دا ولی تیری مدد کرن دے واسطے آ جائے گا۔ حضرت سکی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے پھر اس چیز دا نقشہ کھچیا، پڑھیے پھر حضرت سکی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرمانے نے اے تن رب سچے دا حجرا مچ پا فقیرا جاتی ہو نہ کر منتے خواج خضر دی تیرے اندر آب حیاتی ہو شوق دا دیوار او بال انیرے مطلبی آپ کھڑاتی ہو مرن تو پہلا مرے گے باہو جنہ حق دی رمز پچاتی ہو مرن تو پہلا مر گئے باہو جنہ حق دی رمز بچاتی۔ ولی ہوندا ہی ہوئے جڑا دل دے میل نو صاف کر دے وے، اور دوست اس نو آکھدے نے جڑا اوکھے تے مشکل ویلے کام آوے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے پھر کی آکھیا ہے کہ دوست کے جا ہونا چاہیے ہے۔ میاں صاحب فرمانے نے دنیا اتے جو کم نہ آوے اوکھے
سوکھے ہوئے نے اس بے فیضی یاری نالوں تے بہتر یار اکیلے بے فیض یار دا کی کام ہے یار تو بنانا چاہیے نا جڑا کچھ دے وے تے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے ایویں آکھیا ہے نا کہ یار اوکھے ویلے کام نہ آوے اس تو اکیلا یار بندہ نہ ہی ہوئے کوئی بیلی ہوئے وہ بہتر ہوندا ہے آسان ہے ترجمہ فتح ہی کرنا کی ہے گل سمجھ دے اندر بھی آ جائے گی ساریاں چیزاں دا نچوڑ اے کہواں گا کہ ولی جڑا ہوندا ہے نا او لجپال ہوندا جے ولی کی ہوندا ہے لجپال ہوندا جے تے پھر پیارے بھائیو سنگی دوستی جنہ مرضی گوڑی ہوئے نا جنہ مرضی تہاڈا یار پکا ہوئے نا جنہ مرضی تہاڈا بیلی پکا ہوئے نا تانوں حد اے لفظ ہی کہہ سکدا ہے کہ یار تیری میری یاری قبر دیاں کندھاں تک بھی جاوے گی کیوں یہ لفظ یہ محمد آکھیا سننا چاہتا ہے نا کہ تیری میری یاری قبر دیاں کندھاں تک بھی جاوے گی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں جدو تہاڈا یار بڑا سونا ہوندا ہے یاری لاون والا یار کہندا ہے تیری میری یاری قبر دیاں کندھاں تک بھی جاوے گی پر یار جدو قبر دے کندھاں تک جاندا ہے قبر دے اندر نپ کے واپس آ جاندا ہے پر اللہ والے دے نالے اگر یاری لاویں گا اللہ والے دے نالے اگر اپنا تعلق قائم رکھے گا رب فرماندا ہے جتھے دنیا داراں دے یاراں دی یاری ختم ہوندی ہے پھر تو جدو قبر دے اندر چلا جاوے گا پھر دنیا دی یاری ختم ہو جاندی ہے میرے سنگیاں دے نال جڑی یاری لائی ہوندی ہے پھر دنیا دی یاری ختم ہو جاندی ہے پھر میرے یاراں دی یاری شروع ہو جاندی پھر میرے یاراں دی جڑی یاری ہے نا وہ پھر شروع ہو جاندی ہے انہاں یاراں دے اندروں ایک یار علی پور دا تاجدار حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری میں پہلے عرض کیتی کہ ایک دربار پنڈ دے باہر ہے ایک پنڈ دے اندر ہے تسی تانوں ہن سمجھان دی کیڑی ضرورت ہے تسی تو اتھوں دے جناب مرید بھی جے تے اتھوں دے رہن والے جے جڑا پنڈ دے باہر ہے اوندا نام بھی جماعت علی پنڈ دے اندر بھی جماعت علی پنڈ دے باہر ثانی لا ثانی پنڈ دے اندر علی پور جدوں آپ دی ولادت ہوئی نا اے پیارے بھائیو ذہن دے اندر رکھیا جے کہ آپ پیدائشی ولی سن نسل رسول سن خون بطول سن اور ایک ہوندا ہے بندے نو ولایت ملدی ہے کئی ولی ایسے نے جنہاں نو ولایت عطا کیتی گئی ہے لیکن کئی ولی ایسے نے جڑے پیدائشی ولی سن آپ دے والد بھی سید والدہ بھی سیدہ حضور پیر سید کرم شاہ صاحب رحمت اللہ علیہ کریم شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے والد محترم دا نام ہے تو پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ طویل عمر آپ نے پائی کتاباں دے اندر آنا ہے کم و پیش 110 سال آپ نے عمر مبارک جڑی ہے نا آپ نے پائی اور ساری عمر ایک کوئی کام کیتا ہے یا اللہ دا ذکر کیتا ہے یا لوگاں نو اللہ والے بلایا ہے اور کوئی کام کیتا ہی نہیں میں مطالعہ کر رہا سا نا تے ایک آپ دی کرامت میری نظر دے اندروں گزری کہ آپ دی جدو ولادت ہوئی سی نا آپ دی دادی نے آپ دا ناڑو کٹن دے واسطے کوئی چھری یا کینچی کوئی چیز لب دی تلاش کیتی پر ملی نہ جنہیں نہ ناڑو کٹنا سی پر ملی نہ تے کافی دیر تو بعد بھی اور کسی طریقے دے نال معاملات کیتے یا لب گئی جدو آپ دی عمر مبارک ہوئی نا 12 یا 13 سال آپ نے اپنی دادی دے کول آ گئے حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اپنی دادی دے کول یاد نے دادی جی
آپ دی دادی عرض کر دیا نے دسو کی گلے؟ آپ نے فرمایا دادی جدو میں پیدا ہویا سا، جدو میری ولادت ہوئی ہے اس وقت تسی کچھ چیز تلاش کر دے رہ جے تو انہوں چھری نہیں مل رہی سی۔ آپ کہہ دیا نے ہاں ایمی گلے میں تلاش کر دی رہی یا ملی نہیں۔ آپ نے فرمایا جدو میں پیدا ہویا میں نے پتہ چل گیا سی وہ کتھے موجود ہے، فلا جگہ تھی وہ چیز پئی میں بولن بھی لگیا، لیکن انج کر کے میرے کسی نے منہ تے ہاتھ رکھے آئے، ہاتھ پہ گیبی تو آواز آئی ہے جی آواز نہ دے بھی دسی نا، اے نہ ہوئے کہ علی پور دی اندر رولا پہ جائے۔ او سیدہ دے گھر جڑا پتر پیدا ہویا ہے پہلے دن ہی انہیں بولنا شروع کر دیتا ہے، او دادی میں نو پتہ سی چنی کتے پئی ہے، اگر میں اس وقت بول پہندا لوگاں دے جناب سارے اجابات کھل جانے سی۔ اے او پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے آپ دا ایک بیلی ایک یار ساکھ دا تیلی ہے، انہیں جناب آپ نے جناب سارے علوم جدو تے کر لے، وقت بڑا مختصر ہے تفصیل دے نال بیان نہیں کر سکتا، القصہ مختصر جدو آپ نے یار نے آپ نو آکھے آئے چل یار کسی اللہ والے دی صحبت دے اندر جائیے، کسی اللہ والے دی سنگت اختیار کریے، آپ دی عبادت دا زہد تقوی نہ مسجد دی چھت نے جا کے بہ جانا، اللہ اللہ کرنی ہے، اللہ دی عبادت دے اندر وقت گزارنا ہے۔ جدو آپ قرآن دے حافظ بن گئے، شیخ الحدیث بن گئے، آپ نے دورہ حدیث مکمل کیتا، حضرت فضل حق گنج آبادی رحمت اللہ علیہ آپ دی صحبت دے اندر بیٹھ کے پڑے آئے، جدو منزلہ ساریاں دین دیاں تے کر کے انہیں آپ نکلے نے کہ جناب ہن رونو پاکی زیدے مندے ماستے کسی اللہ والے دے ہاتھ دے اندر اپنا ہاتھ دیتا جائے۔ اے دوستان عزیز پیارے ولی نے ایک جناب دور گاؤں وسدائے، او جناب علی پور ضلع نارومال دا علاقہ ہے، او جناب اس جگہ تے رہن والا ہے آپ دا یار، انہیں آکھیا فلان دور علاقے دی اندر ایک اللہ والا آیا ہے، نام ہوندا فقیر محمد چورا شریف دا جناب خلیفہ تے تاجدار چورا شریف دا رہن والا ہے، نام ہوندا فقیر محمد چل چلیے سنیا ہوندا بڑا نام ہے، سارے چل دیا دو میں جناب دوڑ دیا این دو میں ازداد دے جناب این دو میں جماعت علی شاہ اندہ نامی جماعت علی ہے، اس دا نامی جماعت علی ہے۔ جدو گئے نے فقیر محمد دے کول آپ نے جناب مریدی بھی عطا کی تھی، پیری دے اندر بھی لے آئے، نال مرید بھی بنایا، نال ہی خلافت بھی دے چھڑیے، مریدہ نے آکھیا حضور سانو اینی دیر ہوگی خدمت کر دیا، اے آئے نے فوراں جناب خلافت بھی دے چھڑیے۔ فقیر محمد چرائی رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے جناب جماعت علی شاہ چراغ لے کے آیا ہے، تیل بھی لے کے آیا ہے، دیوا بالن دے واسطے صرف چنگاری دی دوڑ سیو میں چنگاری بال دیتی ہے، اے سارا کچھ لے کے آیا ہے، میں تے صرف خلافت منصب عطا کیتا ہے۔ لوگاں نے آکھیا حضور علی پور چھوٹا جا کے علاقہ ہے، چھوٹے یہ علاقے دی اندر دو خلافتاں دے چھڑیاں جے، یہ دو خلافتاں دا سلسلہ کی میں چلے گا۔ خواجہ فقیر محمد رحمت اللہ علیہ آپ نے فرمایا اے عام خلافتہ نہیں ہے، اس دروازے تو ملیاں نے، اے قیامت تک جناب کندہ بھی گوائیاں دین گیا، اے دو ماں پیرا تو ایک تو امیری نہیں مکن دے گی، ایک تو فقیری نہیں ختم ہوئے، ایک تو امیری نہیں جاوے گی، ایک تو فقیری نہیں جاوے گی۔ اللہ زندہ آباد۔ چاک قریشیاں دے اندر مسجد سی، جنہی مسجد دے اندر جا کے آپ بیعت ہوئے مرید ہوئے، تے پھر چورا شریف دا آپ نے اتنا حیات اتنا ادب کیتا کہ آپ نے جدو عرس مبارک تے علی پور سجدہ تو ٹرنا نا تے آپ نے جتی نہیں پا کے جانا، اتنا ادب تے اتنا حیا اپنے آستانے دا کر دے سن، تے جدو جان لگنا نا تے آخنا بیلیو اپنے مریدان آخنا بھی خالی بوریاں نا نال پھاڑ لو، جدو عرس شریف تے جانا نا تے عرس شریف جدو ختم ہونا نا چورا شریف دا
تے آپ نے نا بیلیاں نو آکھنا بھی جڑے ٹکڑے نا ڈگے نے نا لنگر دے اور ٹکڑے سارے اکٹھے کر کے نا توڑے پار لو. تے جدو توڑے پار دیاں نا تے خواجہ فقیر محمد رحمت اللہ علیہ گیلانی سید آپ نے ایک دن ویکھ لیا نا تے آپ نے آکھیا بھی جماعت علی خیر ہے ٹکڑے کیوں اکٹھے کر دے جے. آپ فرمانے نے حضور میں یہ ٹکڑے اکٹھے کر کے نا تے علی پور لے جانا تے اوتھے جدو میں کرانا نا عرس تے اے ٹکڑے نا جڑے انہاں نو میں پیس کے نا پھر انہاں نو اپنے لنگر دے اندر آٹے دے اندر سالن دے اندر شامل کرنا. چورا شریف دے چوریاں دے صدقے دے نال میرا لنگر ختم نہیں ہوندا. کیا بات ہے. چورا شریف دے لنگر دے نال میرا لنگر کٹدا نہیں. خواجہ فقیر محمد رحمت اللہ علیہ آپ نے سینے دے نال لایا. آپ سینے دے نال لا کے فرمان لگے میرے اس آستانے دا اینا ادب کرنا ہے. خواجہ فقیر محمد رحمت اللہ علیہ آپ نے سینے دے نال لایا. آپ نے فرمایا جا جد ساڑے چوریاں دا تو ادب کیتا ہے جا تیرے آستانے تے لنگر اینا وسیع ہو جاوے گا. قیامت تک تیرے آستانے تے جڑے بھی آدھے جان گے انہاں دے لنگر بھی کھاندے رہن گے بھوک بھی مک جاوے گی انہاں دی بھوک بھی مک جاوے گی تے نالے آ کے دعاواں کرن گے اللہ بھوک بھی مکا دے گا تے زندگی دے سارے دکھ بھی رب مکا دے گا. بھوک بھی ختم ہو جائے گی تے دکھ بھی ختم ہو جان گے. صحیح دسیا جے جڑے اس آستانے دے مرید نے کدے کمی آن دیتی ہونا. کیڑے کیڑے مرید بیٹھے جدر ہاتھ کھڑے کرو ہاں کمی آن دیتی ہونا. میں آنا آن ہی نہیں دیندے. ولی ہوندا ہی ہوئے کہ جیڑا مشکل وقت دے اندر مرید پکارے نا تے فوراً اپنے مرید دی گل سنن دے واسطے نا ولی اس جگہ تے پہنچ جاندا ہے. ایویں تے نہیں نا. ابو العرب آپ نو لقب دیتا گیا اس وقت اس دور دے اندر کہ اجے تیل دے کنویں بھی عرب دے اندر موجود نہیں سن. حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ اتنے امیر سن کہ کتاباں دے اندر لکھیا ہے کہ آپ نے ایک دن دے اندر نا 1,00,000 روپیہ عرب دے اندر تقسیم کر دیتا سی. اتنا وسیع اللہ نے آپ نو مال عطا فرمایا سی. اور ادب اینا مصطفیٰ دے دردا کہ ایک دن آپ نے مرید دے پیر تھلے نا کتے دا پیر آ گیا یا انہیں کوئی چڑک ماری تے او نا آپ نے نا آپ نو پتہ لگیا آپ نے فرمایا بھی وہ کتے نو تلاش کر کے لے آؤ تے آ کے نا تے علی پور دا شہنشاہ کتے دے سامنے بیٹھ کے نا ہاتھ بن کے تے نال کہندے نے اے نبی دے در دیا کتیا تیرے حیا دے اندر اگر کوئی کمی آ گئی ہوئے نا تے معاف کر دے می کل قیامت والے دن نبی نو شکایت نہ لا دے می. اتنا حضور دے در دا ادب اتنا حضور دے در دا حیا. آپ چل دیاں نا آپ نے اچانک ویکھیا کہ ایک یتیم بچہ نا ایک چھوٹا جا بچہ 10-12 سال دی عمر ہے حضور دے روزے دے سامنے کھڑا ہو کے نا زاروں کی تار رو رہے آئی. روندیاں نا حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ چل دیاں کول آئے. آپ نے فرمایا اے آستانہ تے او آستانہ ہے جتھے اگر کوئی روندا آوے نا تے وہ ہسدا جاندا ہے تے بچیا تو رونا کیوں ہے تیری رومن دی وجہ کی ہے. انہیں آکھیا جی پیٹ والے انہیں ہاتھ لایا بھوک لگی ہے. تے غلام بن جاوے نا جدو بندہ حضور دا تے پھر کمی کسے شاید بھی نہیں رہندی. اس واسطے میں تاکنا اجڑ چار دی پھرا میں اجڑ چار دی پھرا میں بدوا دے میرا گولیاں وچ شمار آ جاوے اس واسطے کرا میں منت
ترلے کملی والے دے غلامہ وچ نام آ جائے۔ حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، یہ موضوع کوئی چھوٹا موضوع نہیں بھی بندہ آکے بھی این کریے سمیٹیے تے موضوع بیان ہو جاوے گا، نا میں کہ یار جس پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جس علی دے ایک بچے دا اسی ذکر کریے تے وہ ختم نہیں ہو سکدا، اس علی دے حسن تے حسین دا پھر کی کمال ہوئے گا، تے جن دا نام ہی پھر ہوئے جماعت علی، ساری جماعت۔ کچھ 2 نمبر لوگ آگے نا 20-25 جنے رال کے مناظرہ کرن دے واسطے آپ دے نال، یہ مناظرہ کرنا ہے، آپ نے فرمایا کر لینے مناظرہ، آپ نے پہلے لنگر کھوایا، کھانا کھوایا، رجا کے آپ نے پھر سامنے بٹھایا، دونوں سن 20-25 جنے، آپ سن اکیلے، انہاں کہا جی حضور اسی 20-25 جنے، ساڑھے علماء نال نے، ساڑھے عالم دین سارے نال نے، تے تسی نہیں بلانا؟ آپ نے فرمایا میرا نام ہے جماعت علی، تسی 5 چھڑ کے 5000 بھی ہو جاؤ گے نا، تسی سوال کرو جماعت علی اکیلا محمد انوکر جواب دے گا۔ علم ایسا کٹ کے آپ دے اندر پریا ہویا سی۔ حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، آپ نے جدو بچے نو بیکھی آئے پوچھیا بیٹا روندا کیوں ہوئے؟ وہ کہن لگیا جی بھوک لگی ہے اس واسطے روندا۔ آپ نے فرمایا گھر جا کے ماں دے کولوں مانگ روٹی، باپ دے کولوں مانگ۔ کہن لگیا جی ماں باپ زندہ ہوندے تے ایتھے آ کے کھڑا کیوں ہوندا؟ اینی گل کرنی سی حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ۔ آپ اپنے جناب آستانے تے لے گئے، جماعت منزل لے گئے، جا کے آپ نے کھانا کھلایا، نالے آکھیا بچیا چل میرے نالے اپنے دیس چلیے، ہوتے تینوں ماں والا پیار بھی ملے گا، باپ والی شفقت بھی ملے گی، تیرے لوگ ہاتھ چومن گے لکھا میرے مرید نے۔ باپ بیٹے نے جناب ہوتے ہی برکی دا نیوالا رکھ دیتا، کہنے لگیا کملی والے دے غلامہ میں نو پتہ نہیں تسی کون ہو؟ آپ نے فرمایا میں لکھا مریداں دا جناب پیرا، علی پور دا لڑا وا، ضلع نارووال دے اندر دین والا وا، ہزاراں تے لکھا مرید میرے برے صغیر دے اندر موجود نے، پورے عرب دے اندر میرا ایک نام گونجدا ہے، آ میرے نال نسبت ہو جائے گی، لوگ تیری بھی تعظیم کرن گے۔ انگلی نے نال ہاتھ پڑھ کے پیر سید جماعت علی شاہ صاحب نو روضہ رسول نے سامنے لے آئے، آگے ایک بچہ کہن لگیا حضور کھانا تے بات دے اندر دسیا جے، میں نو کھانا مل جاوے گا، روٹی مل جاوے گی، کپڑے مل جاون گے، سچی دسیا جے میں نو مصطفیٰ دا روضہ مل جاوے گا۔ پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ نے اپنی ہائی نکل گیا، آپ فرما دے اگر یوتے روضہ ملنا ہوندا جماعت علی انہا پینڈا کر کے تے کیوں آدھا؟ وہ بچہ کہنا ہے حضور میں بھوکا رہنا گوارا کر لواں گا، پر نبی دا دیس چڑھنا میں گوارا نہیں کراں گا۔ ایک کون پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے، ایو پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے جنہیں جناب دریا دے سمندر نو ایک خالی دے اندر تبدیل کرن والے نے، ایو پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ نے جنہاں نے چورا شریف دے چورے کھا کے دنیا تے دین نو پھیلایا ہے، ایو پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ۔ آپ نے فرمایا اگر میرا کوئی مرید جس جگہ تے بھی میں نو پکارے گا اپنے مرید دی گل سنن دے واسطے آواں گا۔ اے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ، آپ نے فرمایا میرا نام جماعت علی ہے۔ آپ نے جناب قادیانی نے جدو اعلان نبوت دا دعویٰ کیتا، انہیں آکھا میں نبیاں تے 2 ہستیاں اس وقت کھڑیاں ہوئیاں، گولڈا دا تاجدار پیر مید علی شاہ صاحب رحمت اللہ علیہ اور علی پور دا شہنشاہ پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ۔ آپ علی پور تو چل کے لاہور آگے آکے ان دے گھر دے سامنے ڈیرا لگا لیا، 40 روزہ کانفرنس منعقد کیتی ہے،
ہے 40 دن جناب کانفرنس منعقد ہوئی ہے 40 دن ہی جناب لنگر جماعت علی شاہ نے فرمایا میرے ذمے میں لوگاں نے آکھیا حضور اینی عوام نو لنگر کتوں کھلاواں گے آپ نے فرمایا میں کوئی عام بندہ دام جگہ دا فقیر تھوڑا ہی ہاں میں چورا شریف دا لنگر کھان والا ماں چورا شریف تو مدینے اور لنگر یاد آئے میں کہڑا ہے اپنے کولوں گل کیتی ہے 40 دن کانفرنس جدوں منعقد ہو گئی او لعنتی کمینہ قادیانی باہر نہ آیا ایک دن آپ سٹیج تے کھڑے ہو کے آپ نے فرمایا آئے دن قادیانی کدے کہندا ہے میں نبی ہاں کدے کی پیشن گوئیاں کردا ہے کدے کی پیشن گوئیاں کردا ہے ساریاں جھوٹیاں ثابت ہوندیاں نے میں اج تک کوئی پیشن گوئی کیتی نہیں اے لکھاں دے مجمع دے اندر اج پیشن گوئی کرن لگیا اج دی رات قادیانی دی آخری رات ہوے گی اج دی رات انہوں موت آ جاوے گی انہاں گل کرن دی دیر سی دوروں ویکھے آئے گولڈا تا تاجدار پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ سٹیج دیاں سیڑھیاں چڑھ رہے نے جدوں اینی گل سنیے سیڑھیاں پیچھے اتر رہے نے پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے فرمایا بابیو کدھر جا رہے ہو آؤ سٹیج تے بیان کرو آپ نے فرمایا جماعت علی شکار کرن دے واسطے میں اتے آ رہا سا جڑا شکار آ کے میں کرنا سی میرے تو پہلے تسی کر کے جا رہے اللہ آپ نے فرمایا جیڑا شکار میں کرن دے واسطے آ رہا سا نا اور لوگاں نے دیکھیا کہ او جیڑی رات سی نا او قادیانی دی آخری رات سی جدوں اینی گل آپ دی پیشن گوئی آپ نے کدے زندگی دی اندر نہیں اینی وڈی گل کیتی سی آخری گل کر کے اجازت چاہواں گا گلاں تے بڑیاں نے گلاں تے بہت زیادہ نے ایک بی بی وڈیری عمر والی آگئی حضور پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دے آستانے تھے آگے کہنے لگی حضور دعا کرو اللہ میں نو اولاد دے دے وے آپ نے فرمایا بی بی خیر ہے دنو اولاد مانگنی بھی تیری عمر اب بانج ہو گئی ہیں تم وہ بی بی کو بڑی سیانی سی نال پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ نے نا بڑے پیارے الفاظ بولے آپ فرمانے نے کدے ککراں نو انگور بھی لگے نے اے الفاظ جو بولے نا کدے ککر نو انگور بھی لگے نے گل کہن دے مقصد انہوں نے سی بھی تو بانج ہوں گی ہوں تینوں اولاد نہیں مل سکتی بی بی بڑی سیانی سی او بی بی نے آکھیا حضور اے تا نہیں میں نے پتا بھی ککراں تے انگور لگے نے یا نہیں لگے پر علی پور دے اندر میں ککراں دے اتے انگوراں دے گچھے لگے ویکھے نے انہیں آکھیا علی پور دے اندر میں ویکھے نے ککراں دے انگوراں دے گچھے لگے تے آپ نے نا پھر اکھ بند کیتی نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی ولی اللہ دا نگاہ کر کے تقدیر بدل دیندا او تے لوح قلم والی تحریر بدل دیندا آپ نے نا مراقبہ کیتا مراقبہ کر کے بیلیاں نو آکھیا بھی میں گل کرنا دعا مانگنا تسی آمین آکھیا جے آپ نے دعا کیتی آپ نے فرمایا اچھا بی بی اللہ تینوں پتر دے گا نا تے اوندا نام نور محمد رکھنا ہی یا نور احمد رکھنا ہی اللہ نے پتر دے دیتا ہن اگلے سال وہ پھر آ گئی آ کے وہ کی آندی ہے وہ کہندی حضور اللہ نے پتر دے دیتا ہے پر گچھے دے وچ ایک نہیں ہوندے زیادہ ہوندے نے حضور دعا کرو اللہ جوڑی رلا دے وے آپ نے پھر مراقبہ کیتا آپ نے فرمایا جا ہن تینوں اللہ پتر دے گا نا تے اوندا نام ظہور احمد رکھ دیویں اللہ نے پھر ایک پتر ہور دے دیتا لیکن جدو بی بی بعد دے اندر آئی نا اس وقت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا دنیا تو وصال ہو گیا سی گل کرن دا مقصد اے یہ کہ علی پور او آستانہ جے جس نو فیض چورا شریف تو ملے ہے اور علی پور دے اندر پھر ایسی چورا شریف دے فیض دی دھوم مچی ہے کہ باہر والے پیر نے بھی کسی شاید دی کمی نہیں چھڑی تے اندر والے علی پور والے پیر نے بھی کسی شاید دی کمی نہیں چھڑی ایسے واسطے نا اللہ دے ولیاں دے نال نسبت قائم رکھیا کرو اللہ دے ولی
بہت ہی اس نظر دے اندر ویکھدے نے جس نظر دے اندر عام انسان ویکھ نہیں سکدا، تے ہووے بھی پیر تے ہووے بھی سید تے نہ بھی ہووے جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ۔ آپ نے فرمایا جدو آپ دا وصال ہویا نا، جدو آپ دا وصال ہویا تے لوگاں نے آکھیا بھی اسی طواف کر کے نا تے مدینہ شریف اسی گئے تے سانو خبر ہوئی کہ حضور دا وصال ہو گیا، حضور وصال فرما گئے نے، لیکن لوگاں نے آ کے گواہیاں دیتیاں، انہاں کہا وصال ہویا ہے نا تے اسی بعد دے اندر بھی روزہ رسول دے سامنے با ادب کھڑے ہو کے جماعت علی نو ویکھے آئے، روزہ رسول دے سامنے کھڑے ہو کے جماعت علی نو سی ویکھے آئے۔ پتہ چلیا کہ ادھروں ظاہری طور تے دنیا تو آپ مزار دے اندر تشریف لے گئے تے ہر روز میں تے کہاں گا کہ جماعت علی او جماعت علی ہے کہ اگر جماعت علی نہ ہوندے تو ہو سکتا سانو پاکستان بھی نہ ملدا۔ قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ آپ دے کول آپ گئے سن نا، انہاں کہا حضور دو ساتھ دیو میرا پاکستان بناون دے واسطے، تے آپ نے فرمایا جا تینوں اسی اپنا وکیل مقرر کیتا ہے۔ لوگاں نے آکھیا انہاں کہ حضور ایک ہی گل ہے کہ تسی قائد اعظم نو جناب او داڑھی مونا ہے، پینٹ شرٹ بھی پاندا ہے، تو تسی جناب اپنا، آپ نے فرمایا میں کہڑا انہوں مسلح تے کھڑا کر دیتا ہے، میں انہوں وکیل ہی مقرر کیتا ہے نا، تے میں انہوں وکیل مقرر کیتا ہے آپا نو پاکستان لے کے دے گا۔ نال آپ نے جاندے الفاظ سنے آجے، آپ نے فرمایا قائد اعظم اگر تو اپنی گل تو مکر بھی گیا نا تے اے جماعت علی دے منہ نکل گیا ہے پاکستان ملنا ہے، تو مکر بھی گیا نا تے پاکستان بننا ہی بننا ہے۔ آپ نے فرمایا پاکستان ان بنے گا ہی بنے گا، ویدے چنڈے دا بھی جیڑا رنگ ہے وہ بھی انہاں دی نسبت نالو بھی انہاں نے دسیا سی کہ چنڈے دا رنگ ہے ہونا چاہیے ہے۔ دین دیا خدمتاں دے اندر جماعت علی دا ایک نام ہے، زندگی دیاں تاریخ دیاں خدمتاں دے اندر آپ دا ایک نام ہے۔ پھر لوگاں نے ویکھیا، آپ فرما دے سن کہ جماعت علی نو جدوں بھی ویکھیا جاندا سی نا آپ دی پیشانی تو ایک نور چمکدا سی، اور اے جڑا آپ دا محراب ہے نا اے پیدائشی طور تے آپ دی اے پیشانی تے موجود سی۔ اسی دا نمازاں پڑھیے نا تے پھر بندا ہے نا وہ بھی پتہ نہیں دکھاوے واسطے بنے یا جویں بھی بنے، لیکن پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا پیدائشی طور تے نشان موجود سی۔ لوگ آندے سن جدوں بھی ویکھدے سن نا ویکھدیاں ایویں لگدا سی جویں نور دا ایک سکہ چمکدا پیا ہے، اور او نور دا سکہ ایسا چمکیا کہ اونے طول و عرض دے اندر پھر دین دا کام ایسا کیتا کہ آج دنیا دے کونے کونے تے علی پور دے اس شہنشاہ دے چرچے ہو رہے نے۔ تو اللہ سانو ایسے آستانیاں دا مرید بن کے خدمت کر کے اللہ زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے۔ عرس مبارک دے اندر ذوق شوق دے نال شرکت کریا جے، دعاواں بھی منگیا جے، اور لوگ جاون کے بھی قافلے بھی لوگاں دے جانے نے، تو اللہ دے کے دعا ہے کہ اللہ سانو ایسے بزرگ ہستیاں دی آستانیاں تے حاضر و مندی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔